السلام علیکم ناظرین، میں سجاد جانی، تسی دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ ناظرین، نعت دے اج دے اس پروگرام دے وچ ساڈے نال اک میرے بہت پیارے دوست، ساڈے شہر دی شان جناب محسن علی بہادر صاحب۔ اصل دے وچ کیونکہ پہلے کافی ویڈیوز ہوئیاں نیں تے ذرا بزی سی سر، تے میں کہیا نالے ایہناں نوں اکلیاں نوں سولو بلا کے اور اچھے طریقے نال پورا ایہناں دا جس طرح ایہناں دا احترام بندا، اس طرح ایہناں نوں بلا کے سناں گے۔ تے اج ایہہ میرے قابو آئے نیں سر، تے انشاءاللہ۔ اچھا سر، کی حال چال تہاڈا؟ الحمدللہ جی، ٹھیک ٹھاک، شکر الحمدللہ۔ کیسی گزری؟ کرونا کیسا جا رہیا؟ کرونا بس اوہ اصل دے وچ کہ ہر چیز ڈسٹرب ہے۔ ہاں۔ بس مالک اگے دعا ہے کہ اللہ پاک دی ذات کرم فرمائے سب تے۔ آمین، آمین۔ اچھا سر، کی اج کیہڑا سنا رہے سانوں؟ اج اک بڑا خوبصورت کلام ہے، اوہدے میں چند اشعار میں تہاڈی گوش گزار ضرور۔ ضرور سر، ضرور۔ اچھا ناظرین، کچھ لوک ہوندے نیں سنن والے، کچھ لوک ہوندے نیں غور نال سنن والے، تے ایہہ غور نال سنن والے نیں، تے ایہناں نوں غور دے نال سنو گے تے انشاءاللہ تعالیٰ جتھے پڑھن گے، جس محبت نال، تہانوں لے جان گے نال اوتھے انشاءاللہ تعالیٰ۔ جی سر۔ یاد جب مجھ کو مدینے کی فضا آتی ہے، یاد جب مجھ کو مدینے کی فضا آتی ہے، یاد جب مجھ کو مدینے کی فضا آتی ہے، سانس لیتا ہوں تو جنت کی ہوا آتی ہے، سانس لیتا، سانس لیتا، سانس لیتا ہوں تو جنت کی ہوا آتی ہے۔ اور فرش پر ہوتا ہے جب ذکر رسول اکرم، فرش پر ہوتا ہے جب ذکر رسول اکرم، فرش پر ہوتا، فرش پر ہوتا، فرش پر ہوتا ہے جب ذکر رسول اکرم، عرش حق سے بھی درودوں کی صدا آتی ہے۔ اور ہوں غلامانِ محمد کے غلاموں کا غلام، ہوں غلامانِ محمد کے غلاموں کا غلام، ہوں غلامانِ، ہوں غلامانِ، غلامانِ، ہوں غلامانِ محمد کے غلاموں کا غلام، خاک ہوں خاک کو بچھنے کی ادا آتی ہے، خاک ہوں خاک کو بچھنے کی ادا آتی ہے، خاک ہوں خاک کو بچھنے کی ادا آتی ہے۔ یاد جب مجھ کو مدینے کی فضا آتی ہے، سانس لیتا ہوں تو جنت کی ہوا آتی ہے، آتی ہے۔ ماشاءاللہ جی۔ اچھا، سانوں اس طرح ہے کہ ٹائم سحری دا ہو گیا تے اک کلام کوئی ہور سناؤ۔ جی۔ تے فیر انشاءاللہ اجازت لئیے تے فیر تہاڈے نال انشاءاللہ ملاقات ہوندی رہے گی ساڈی۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ اگر تسی ٹائم دیو سانوں تے۔ تابعدار جی۔ بہت شکریہ۔ کی سنا رہے جی ہن؟ عارف کھڑی شری میاں محمد بخش علیہ الرحمہ۔ ہاں، زبردست، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ خس خس جنہاں، خس خس جنہاں قدر نہ میرا، خس خس جنہاں قدر نہ میرا۔ میرے صاحب نوں وڈیائیاں، خس خس جنہاں قدر نہ میرا، میرے صاحب نوں وڈیائیاں، خس خس جنہاں قدر نہ میرا۔ میرے صاحب نوں وڈیائیاں، میں گلیاں دا روڑا کوڑا، مینوں محل چڑھایا سائیاں۔ میں گلیاں دا، میں گلیاں دا، گلیاں دا، میں گلیاں دا، میں گلیاں دا روڑا کوڑا، گلیاں دا، میں گلیاں دا روڑا کوڑا، مینوں محل چڑھایا سائیاں۔ تے لے او یار، لے او یار حوالے رب دے، تے میلے چار دناں دے۔ لے او یار، لے او یار حوالے رب دے، تے میلے چار دناں دے۔ لے او یار، حوالے رب دے، تے میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں گے، اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں گے۔ سر، بہت شکریہ، thank you very much sir تہاڈے آؤن دا۔ اور انشاءاللہ ایہہ تسیں، مطلب نا، پہلی دفعہ آئے جے۔ جی، جی۔ اس توں کہ تسیں دوجی دفعہ وی آؤنا۔ انشاءاللہ۔ فیر انشاءاللہ میں نا اک کر رہیا چینل کہ رمضان چ تے میں شروع کیتا سی، لیکن میں چاہ رہیا کہ ایہنوں نا شروع کردا، اک نعت the channel الگ بنا لاں۔ ہالے تے میں اپنے آفیشل تے کر رہیا نا، تے اوہ میرے آفیشل چینل the format ذرا ہور اے۔ میں چاہ رہیا کہ ایہنوں میں اک علیحدہ چینل ایہدا شروع کیتا جائے۔ انشاءاللہ۔ تے اوہدے چ فیر تہاڈی خدمات سانوں بہت چاہیدیاں نیں۔ ضرور، انشاءاللہ۔ تہانوں آؤنا پئے گا تاکہ اور جیہڑے تہاڈے ساڈے جونیئرز نیں، جیہڑے جونیئرز نعت خواں نیں، اوہناں نوں وی سکھن نوں کجھ ملے۔ انشاءاللہ۔ تے اوہ کوئی اس طرح the set up بناواں گے کہ تسیں آ گئے، نال اک دو جونیئرز آ گئے، تے اوہ فیر کوئی اوہناں دی اصلاح وی اسیں کریے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ سمجھ رہے جے نا؟ اس طرح تے اسیں مل نہیں سکدے، مطلب بزی لائف آ، لیکن اوہ کوئی ٹائم ایسا ہووے کہ چلو اوہ بیٹھے ہون تے اوہناں دی کوئی اصلاح ہو جائے تھوڑی بہت۔ جی، جی۔ اور کرونا دے بارے چ فیر اک دفعہ کہواں گا کہ ایہنوں بالکل ایزی نہ لوو۔ اسیں ایہنوں بہت ایزی لے لیا۔ ایہنوں بالکل ایزی نہ لوو۔ ایہہ نہ ہووے کہ سانوں فیر اوہی گل بار بار کہ سانوں پچھتاؤنا پوے۔ اور اودوں پچھتاؤنا دا فائدہ کوئی نہیں، جدوں مطلب چڑیاں چگ جان کھیت۔ تے لہٰذا اپنا، اپنے گھر والیاں دا، اپنے ارد گرد، اپنے دوستاں دا بہت بہت خیال رکھو، دعاواں یاد رکھنا۔ اللہ حافظ۔